بسم اللہ الرحمن الرحیم۔ درود پاک سارے احباب پڑھیے۔ الصلاۃ والسلام علیکہ یا یہ تھوڑی آواز تے آ جائے اور پڑھنا چاہیے سی تانوں اچھی آواز نال پڑھو صلاۃ۔ میرے دوستو بزرگو عزیز ساتھیو، میں انتہائی مشکور ہاں اج دی محفل دی پوری انتظامیہ دا کہ جنہاں نے منوں مدعو کیتا ہے اور میں آپ احباب دے سامنے حاضر ہاں۔ قبلہ شاہ صاحب سٹیج دی زینت نے اور کافی دیر تو زینت نے پیران دا اینا امتحان نہ لیا کرو شاموں شام لیا کہ تسی پیران نو با دیندے ہو تے صبح تک تساں پیران نو بائی رکھنا ہے، وچ وقفہ پیران نو دیا کرو۔ اساں انہیں چلیاں جانا ہے، اے آئے نے انہاں بھی چلیاں جانا ہے، نعت خواں اپنے ٹائم تے آیا ہے انہیں بھی چلیا جانا ہے۔ اور ماشاءاللہ سرکاراں کافی دیر تو تسی بیٹھے ہو، میں دعا گو ہاں کہ اللہ سادات کرام دی محبت اور سادات کرام دا ادب حیا کرن دی توفیق عطا فرمائے۔ مینوں 11 بجے دا کہیا سی کہ 11 بجے تو 1 بجے تک تقریر کر دیا جے، ہن 1 بج گیا تو مینوں نہیں پتا کہ اگوں میں کدوں تک کرنی ہے، نہیں 3 بجے تک ہے تو ہن میری مرضی ہے نا جی۔ ویکھو تہاڈی مرضی نال میں آ گیا، تہاڈی مرضی نال اندر بہ رہا، 1 بجے تہاڈی مرضی نال آیا، ہن اینا اختیار تے مینوں دیو نا میں جاواں اپنی مرضی نال۔ میرا خیال ہے تھکے تھکے بیٹھے ہو، میری بولی دی سمجھ آؤندی ہے؟ میری تے تہاڈی بولی وچ تھوڑا جہا اختلاف ہے، تہاڈے الفاظ کچھ ہور نے میرے کچھ ہور نے، لیکن کوشش کرو کہ تسی ایک ہی لفظ بولی جائے نا سبحان اللہ تو دی مینوں سمجھ آؤندی رہے گی۔ میرے جننے الفاظ نے اگر کسی نوں سمجھ نہ لگے تے پچھلے بندے تک انگلی چکیا جے میں پھر سمجھا دیاں گا، لیکن کوشش کریا جے کہ گفتگو نوں سمجھ کے اور اینوں دل و دماغ وچ بٹھا کے تے پھر جایا جے۔ اگر محبت نال ذوق نال شوق نال تے جاگ دے بیٹھے ہو نا، پھر عقیدہ اے رکھو کہ اسی پڑھنے ہاں مصطفیٰ کریم سماعت فرماندے نے بلند آواز نال انج دا درود پڑھو کہ آواز مدینے پہنچ جائے تے مصطفیٰ راضی ہو جان۔ اچھی آواز نال پڑھو صلاۃ۔ الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ خصوصاً علی سید الورا بدر الدجا صدر العلا نور الہدا الذی کان نبیا و آدم بین الدین والماء وعلى آلہ وازواجہ واصحابہ التقى اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومبشرا برسول یأتی من بعد اسمه احمد ان اللہ وملائکتہ یصلون علی النبی
یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ بلند آواز نال ذوق شوق نال درود پاک کہہ لو الصلاۃ۔ جالی تھوک نال پر گئی ہے مائک دی کو ہے اور مائک او لے او جنہ چرا درود پڑھدے نے اگے کرونا آیا ہے ایدے وچ تھوک ہی بڑا جڑا تساں مینوں مائک دے دیتا ہے اونا میرا اندر نہیں جان دیا جنہ دے وچوں میرے ال آوندا ہے۔ درود پاک سارے بلند آواز نال پڑھو الصلاۃ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم شفیع معظم نور مجسم حبیب کبریاء مالک حمد و ثنا شافع روز جزا نور ذات لم یزل احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی قابل صد احترام صدر محفل زینت محفل پروردہ غوش ولایت آل نبی اولاد علی قبلہ پیر سید نورم شاہ صاحب بخاری نورنگ شاہ صاحب بخاری دامت برکاتہم القدسیہ اور نہایت ہی قابل احترام وارثان محراب و منبر احباب فکر و دانش مسلک حقہ دے عظیم علماء کرام نعت خوانان شیریں لسان اور نہایت ہی قابل احترام مہمانان گرامی اور نہایت ہی قابل احترام بزرگوں دوستوں ساتھیوں میں دعا گو ہاں کہ جتنے بھی احباب اس محفل چاہے ہو اللہ ہر آن والے نو قدم قدم تے نیکیاں نصیب فرمائے۔ میں بلا تخیر اپنے موضوع آغاز کرنا توجہ ملک دا نا یروشلم شہر دا نا ناصرہ اللہ دا ایک نبی ہے 29 سال دی عمر ہے نام حضرت عیسیٰ علیہ السلام۔ مینوں مشتاق رضا نے ٹائم لیا تے مینوں کہن لگا 5 بندے بھی رہ گئے نا تے تسی تقریر کر لیا جے تے مینوں نہیں سی پتا انہیں کیوں آکھیا ہے توجہ ہن میں آیا کرنی تے میں ہے نا جی ملک دا نا یروشلم شہر دا نا ناصرہ اللہ دا ایک نبی ہے 29 سال دی عمر ہے نام حضرت عیسیٰ علیہ السلام۔ ہزاراں دی تعداد وچ لوگاں نے آپ دا کلمہ پڑھیا تے ایک دن آپ دے 40 امتی اکٹھے ہو کے بیٹھے ایک انہاں چ اٹھیا تے کہن لگا یوحنا تو غور نہیں کیتا کہ آ تورات ہے آ زبور ہے کہندا یوحنا میں تورات اور زبور وچ پڑھیا ہے کہ کوئی آن والا آئے گا جڑا سر تو لے کے پیراں تک سراپا رحمت ہوئے گا۔ انہوں نے کہا یوحنا تو غور نہیں کیتا کہ اساں دونوں کتابیں وچ پڑھیا ہے کوئی آن والا آئے گا جڑا سر تو لے کے پیراں تک سراپا معجزہ ہوئے گا۔ تو انہوں نے کہا یوحنا تو کدی غور کر کے نبی ساڑھے عیسیٰ دی بھی شان کٹ نہیں ساڑھے نبی حضرت عیسیٰ ٹھوکر مارن تے مردے زندہ کرن ہاتھ لان تے انیاں نو بنائی دے دیں ہاتھ لان تے کھوڑیاں نو شفا دے دیں مٹی دا پرندہ بنا کے پھوک مارن تے پرندہ ہوا وچ اڑ پئے۔ کہنے لگا یوحنا ساڈا دل کہندا ہے جس نبی دا ذکر اللہ نے بار بار کیتا ہے نا او نبی کوئی ہور نہیں او نبی ساڈے نبی عیسیٰ ہی نے۔ یوحنا کہنے لگا ایڈی کیڑی گل ہے اپاں ہن ہی چلنے ہیں جا کے اللہ دے نبی نو پوچھ آونے ہیں۔ راتی 2 بجے تے اللہ دے نبی حضرت عیسیٰ دا دروازہ کھٹکھٹایا حضرت عیسیٰ علیہ السلام نے دروازہ کھولیا حضرت عیسیٰ علیہ السلام نے دروازہ کھولیا تے ویکھیا سامنے یوحنا ہے۔ آپ نے فرمایا یوحنا خیر ہے رات کی تاریکی چ میرے بوئے تے کی لین آیا ہے؟ یوحنا کہنے لگا حضور میں کلا نہیں آیا
39 میرے نال نے تے 40 میں وا ایک سوال لے کے آیا ایک التجا لے کے آیا تے سوال ہے وے آ تورات ہے آ زبور ہے انہاں دونوں کتاباں جسا پڑھے ہے کوئی آن والا آئے گا جڑا سر تو لے کے پیراں تک سراپا رحمت ہوئے گا کوئی آن والا آئے گا جڑا سر تو لے کے پیراں تک سراپا موجودہ ہوئے گا تو کہنے لگا یوحنا تو غور نہیں کیتا حضرات یوحنا کہنے لگا کہ حضور تورات وچ سا پڑھیا ہے زبور وچ سا پڑھیا ہے کوئی آن والا آئے گا جڑا سر تو لے کے پیراں تک سراپا موجودہ ہوئے گا تے ساڈا دل کہندا ہے جس نبی دا ذکر اللہ نے بار بار کیتا ہے او نبی کوئی ہور نہیں او نبی تسی ہو حضرات حضرت عیسیٰ نے جدو یہ جملہ سنیا تے سر تو لے کے پیراں تک اللہ دے نبی کمبے آپ نے فرمایا یوحنا ہون چلے جاؤ صبح دن چڑھے گا جڑے ستے جے جگا لو جڑے جاگے جے اٹھا لو جڑے اٹھے جے نال رلا لو فرمایا ناصرہ دے باہر ایک میدان ہے میدان ایک ٹبہ ہے فرمایا اس ٹبے دے چفیرے اکٹھے ہو جایا جے صبح ٹبے دے بے کہ میں مریم دا پتر دساں گا میں کون ہاں ساؤنڈ والے نو بلاؤ کتوں توجہ حضرات ہن پوری رات اعلانات کروائے گئے جڑے ستے سن جاگ پئے تکو میرے ال ویکھو جی جڑے ستے سن جاگ پئے جڑے جاگے سن اٹھ پئے جڑے اٹھے سن انہاں نے دوڑ لا لئی تے ہزاراں دی تعداد وچ عیسائی ناصرہ دے ٹبے دے چفیرے اکٹھے ہو گئے ہن اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے اپنے چہرے تے نقاب کیتا تے آپ اپنے گھروں نکلے خرامہ خرامہ دھیرے دھیرے آہستہ آہستہ اللہ دے نبی چل دے اس ٹبے تے پہنچے جدو آپ نے رکھی نہ تشریف تے یوحنا پھر اٹھ کے کھلوتا کہنے لگا اللہ دے نبی اسا راتی بھی پوچھیا سی کوئی آن والا آئے گا جڑا سر تو لے کے پیراں تک سراپا رحمت ہوئے گا کوئی آن والا آئے گا جڑا سر تو لے کے پیراں تک سراپا موجودہ ہوئے گا تے شان تہاڈی بھی گھٹ نہیں ساڈیاں اکھاں دے سامنے ٹھوکر مارو تے مردے زندہ کرو ہاتھ لاؤ تے انیاں نو بنائی دے دو ہاتھ لاؤ تے کوڑیاں نو شفا دے دو مٹی دا پرندہ بنا کے پھونک مارو تے پرندہ ہوا وچ اڑ پئے اللہ دے نبی سانو دسو ان نبی کی تے تسی تے نہیں حضرات انجیل میرے کول موجود ہے حضرت عیسیٰ علیہ السلام نے جب یوحنا دا جملہ سنیا تے آپ نے اپنے چہرے تو نقاب اٹھایا ہاتھ آسمان دی طرف بلند کیتے تے آپ نے فرمایا اے میرے امتیو اے میرے حواریو اگر میرے تو پوچھیا جے تے سنو فرمایا بائی گاڈ I am not the messenger فرمایا منو رب دی قسم میں او نبی نہیں جے اچھا ہن دسو میں تقریر کی کراں تہاڈا ساؤنڈ والے قبلہ ایتھے کوئی نہیں بیٹھ جاؤ یار توجہ حضرت عیسیٰ نے اپنے ہاتھ اٹھائے تے آپ نے فرمایا اے میرے امتیو اے میرے حواریو اگر میرے تو پوچھیا جے تے سنو فرمایا بائی گاڈ I am not the messenger فرمایا منو رب دی قسم میں او نبی نہیں جے توجہ ہے سنیا سی بڑے مہمان نواز ہو ساؤنڈاں لے کی تے تسی تہاڈا تے مینوں پتہ لگ گیا ہے توجہ حضرات فرمایا بائی گاڈ I am not the messenger he it is who coming after me فرمایا رب دی قسم میں اور نبی نہیں جے اس نبی نے میرے تو بعد آنا ہے یوحنا کہنے لگا جناب کمال دی گل ہے ٹھوکر مارو تے مردے اٹھاؤ ہاتھ لاؤ تے انیاں نو ٹھیک فرماؤ تے تساں فرمایا میں اور نبی نہیں اس نبی نے تواڈے تو بعد آنا ہے اگر تواڈے تو بعد آنا ہے پھر تواڈی شان کی ہے اس نبی دا مقام کی ہے آپ نے فرمایا by God I am not the messenger he it is who coming after me who shoes lizard I am not worthy to unless
فرمایا لوگو منو رب دی قسم ہے میں اور نبی نہیں جے اس نبی نے میرے تو بعد آنا ہے میں عیسیٰ روح اللہ ہو کے کلمۃ اللہ ہو کے نطفے تو پاک ہو کے رب دا لا جواب ہو کے فرمایا who choose نجات I am not worthy to unless فرمایا جس احمد نے میرے تو بعد آنا ہے میں عیسیٰ مریم دا پتر ہو کے اس احمد دیاں جتیاں دے تسمے کھولن دے بھی لائق نائی رپیٹ نو پھڑو نہ انو تھوڑا جیا کھولو بھی تو آڈی مہربانی رپیٹ تے تسا ہاتھ رکھے انو نال کمایا بھی کرو توجہ جیڑا مولوی نقیب یا خطیب ہے انہوں پتا ہے کیڑا کاریگر بیٹھا تے کیڑا ہونجی آکر رپیٹ تے تسا ہاتھ رپیٹ تے ہی رکھے ہے لیکن انہوں نال کھولیا کرو گاج کے بولو نعرہ رسالت اور تھوڑا جیا کھولو نعرہ رسالت توجہ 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 حضرات میں عالم تصورات عرض کیتی یا نبی اللہ کمال دی گل لے ٹھوکر مارو تے مردے اٹھاؤ ہاتھ لاؤ تے انیاں نو ٹھیک فرماؤ تے تسا فرمایا میں اس نبی دیاں جتیاں دے تسمے کھولن دے لائق نہیں آپ نے فرمایا اے سلطانی اصل گل لے وے چھال میں بھی ماری سی پر میں چوتھے آسمان تے پہنچیا جدی گل میں کیتی ہے اس احمد دی شان ہے وے او دیاں جتیاں دے تلوے عرش اولا نے چمنے میں پہلا منڈا کتھے گیا ہے یاروں نو صدو نا انہاں چر نو میں تو وہی گا گلا میرا ویکھو نا 7 بجے دا محفل کرن دے ہے میری 1 بجے تقریر لگی ہے تے اٹھ کے چلا گیا تے منوں ڈسٹرب کرن دے منوں گجران دے تو سدے ہی نا اگر تو سدے ہے تے پھر سنو بھی نا ساؤنڈ والا تہاڈا چلا گیا ہے تے میں ایتھے کی پڑھا توجہ اچھا توجہ میں جلدی جلدی بس مکا دیں لگا تو آنوں میں پتہ بھی نہیں لگن دینا میں تقریر چھڑ دینی ہے جبریل آئے میرے نبی کول تے میرے نبی نے فرمایا جبریل مشرق ویکھے آئی مغرب ویکھے آئی شمال ویکھے آئی جنوب ویکھے آئی کو میرے جیا بھی ویکھے آئی حضرات ایک دن کہنے لگے جبریل سے شاہ امم تم نے دیکھا ہے جہاں بتلاؤ تو کیسے ہے ہم جبریل نے یہ عرض کی محجبی تیری قسم آفا کہا کرتی دام مہرے بتا ورزی دام بسیار خوبا دیدام اما تو چیزیں دیگری جبریل کہنے نے سونیا میں مشرق ویکھیا میں مغرب ویکھیا میں شمال ویکھیا میں جنوب ویکھیا تحت الثری ویکھیا سدرۃ المنتہا ویکھیا میں آدم ویکھے میں نوح ویکھے میں ادریس ویکھے ابراہیم ویکھے اسماعیل ویکھے بسیار خوبا دیدام اما تو چیزیں دیگری جبریل کہتے نے سونیا پر منو رب دی قسم جبریل نے جس دن دا تینوں ویکھے آئے بس تینوں ہی ویکھے آئے جبریل آئے میرے نبی دی بارگاہ دے اندر تے سرکار نے فرمایا عمر کنیاں فرمایا عمر کنیاں کہندہ جی کوئی میرے تے تے نہیں نہ کو گلا تو آنو عمر کنیاں کہنے لگا جی کوئی پتہ نہیں میرے نبی نے فرمایا کوئی اندازہ کہندہ بس اینا پتہ ہے کہ چوتھے حجاب عظمت ایک تارا چڑھدا سی میں تارا ویکھیا تے میں تارے نال پیار کر بیٹھا جدو تارا نظران تو ہویا نا اوجل تے میں اللہ دی بارگاہ عرض کی تھی یا اللہ ایک وری پھر تے اللہ فرمایا جبریل اینج نہیں 70,000 سال سجدہ کر جبریل کہنے نے میں 70,000 سال سجدہ کیتا تارا پھر چڑھیا میں پھر ویکھیا پھر نظران تو اوجل ہویا تھوڑی آواز دے نال توجہ حضرات جبریل کہنے نے سونیا تارا پھر چڑھیا پھر ویکھیا پھر نظران تو اوجل ہویا پھر سجدہ کیتا پھر چڑھیا پھر ویکھیا پھر نظران تو اوجل ہویا میرے نبی نے فرمایا جبریل 70,000 سال بعد چڑھن والا تارا
کنی دفعہ ویکھی آئی عرض کی آقا میں 70,000 سال بعد چڑھن والا تارا 72,000 دفعہ دیکھ چکے ہیں. میرے نبی نے فرمایا جبریل یہ جان سکو گے اگر دیکھو وہ تارا تو پہچان سکو گے. یہ کہہ کے محمد نے امامہ جو اٹھایا پیشانی محمد میں وہ تارا نظر آیا. چوک کے بولو نعرہ رسالت, چوک کے نعرہ رسالت. حضرات ایسے لئے میں سادہ کرن لگا تے آخری گل لگا کرن. حضرات ایسے لئے میرا عقیدہ تے ایمان آمینہ مائدہ آمینہ مائدہ ہے لال بڑا سونا جید ہتھ لج ساڈے لج پال بڑا سونا جید ہتھ لج ساڈے لج پال. وہ آ گیا تو ساؤنڈ بھی ٹھیک ہو گیا ہے. جید ہتھ لج ساڈے لج پال بڑا سونا ویکھ کے سونے نو دل پھڑ لیا دائیاں نے آکھیا سادیاں نو رل مل کے مائیاں نے دیکھ کے سونے نو دل پھڑ لیا دائیاں نے آکھیا سادیاں نو رل مل کے مائیاں نے جیڑا یج لے آئی جیڑا یج لے آئی او لال بڑا سونا. سارے کہہ لو جید ہتھ لج ساڈے لج پال بڑا سونا. سنو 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 تاہا پیشانی یاسین دا سیرائے نشرہ سینائے والفجر چہرائے تاہا پیشانی یاسین دا سیرائے نشرہ سینائے والفجر چہرائے. پھر زلف دا کی پوچھنے زلف دا کی پوچھنے ہر وال بڑا سونا جید ہتھ لج ساڈے لج پال. کھارو ایک قدم چالی چکا لیو. میں ہو رکے لگا چلن تے میں لگاواں پڑھن ہے زلفاں مدنی دیاں. سارے کہہ لیا جے زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی وکھری شان عاشق دے صدائے انہاں زلفاں دا رب رحمان. زلفاں مدنی دیاں انہاں زلفاں تے جیڑی پگ ہے انہاں زلفاں تے جیڑی پگ ہے سوا لکھ نبیاں دی لج ہے. زلفاں مدنی دیاں انہاں زلفاں تو میں قربان عاشق دے صدائے انہاں زلفاں دا رب رحمان. زلفاں مدنی دیاں. حضرات چالی چکا لیو. میں اگلا شعر پڑھنا ہے تے میں اپنی جگہ تو اٹھنا ہے. جڑے بندے نے نا پڑھیا میں اس بندے نو بٹو پھڑنا ہے تے تھلے جا کے بٹھا دینے. پر شعر سن کے انہاں زلفاں تو میں جند وارا
اینا زلفاں تو میں جندوارا حسنین دیان مہارا زلفاں مدنی دیاں اینا زلفاں تو میں قربان بابا کھل جاون جدا نازل تھیندے قرآن زلفاں مدنی دیاں بابا جی میں تھوڑے تے راضی آؤ میرے سنی بھائیو پہلی گل لگا کرن لوگو کتاب دا نام سبل الہدا جی دے تو لگا پڑھنا ملک دا نام شام ہے ملک شام دے اندر ایک مکان ہے اس مکان دے اندر تین جی رہندے نے ایک مرد دو بیویاں نے حضرات ذوالفقار ایک خاوند ایک کوئی بیوی ہے تے ایک کوئی بیٹی ہے مرد دا نام شمون ہے اوڈی بیوی دا نام عتیقہ ہے بیٹی دا نام فاطمہ شامیہ ہے حضرات ایک دن شمون اپنی بیوی نو کہن لگا عتیقہ ذرا مینوں دیکھ کے دس ساڈی بیٹی فاطمہ کی پی کر دیے حضرات جدو عتیقہ نے باہر آ کے اپنی بیٹی ول ویکھیا تے اندر جا کے اپنے شوہر نو دسیا فاطمہ نو شک پے گئے اج کوئی تے گل ہے جڑی میری مائی تے بابا میرے تو چوری کرن لگے نے اج کوئی تے گل ہے جڑی میرے تو چوری ہون لگی ہے حضرات فاطمہ شامیہ دے ہاتھ وچ چاڑو ہے فاطمہ چھین دے اندر چاڑو پہ دین دیئے نالے انہیں اپنے کان اندر نو لائے نے کہ آج میں سنا تے سے میرے مائی تے بابا کیڑیاں گلا چوری کران لگے نے 40 چاکالیو جملے سنیا جتے مزہ لے آجے حضرات ہاتھ وچ چاڑو ہے کانے دے فاطمہ شامیہ دے بھی اندر نے کہ مائی تے بابا کیڑیاں گلا کران لگے نے حضرات ادھروں شمون اپنی بیوی نو کہندا عتیقہ ذرا وہ صندوق لے کے آ جڑا پیو دادیاں تو سانو وراثت وچ ملیا ہے حضرات ذوالفقار عتیقہ صندوق لے کے آئے شمون نے صندوق کھولیا صندوق وچ ایک ڈبہ باہر کڈیا حضرات نے ڈبہ بھی کھولیا اس ڈبے وچ ایک قمیض نکلے کرتا نکلیا چولا نکلیا حضرات ذوالفقار ذرا میرے ال غور کریا جی شمون نے انج کر کے قمیض نو پھڑیا تے اوتے نو چکیا جویں بارش دے قطرے ڈگ دے نے ایویں اس قمیض جو خون دے قطرے پہ ٹپک دے نے عتیقہ نے خون ویکھیا تے ڈر گئے تے کہندی ہے شمون خون کیسا شمون کہندا عتیقہ اے عام کرتا نہیں اللہ دے نبی یحییٰ علیہ السلام دا کرتا ہے عام کرتا نہیں اللہ دے نبی یحییٰ علیہ السلام دا کرتا ہے عتیقہ کہندی ہے شمون میری گل دا جواب نہیں تو دیتا میری گل دا جواب نہیں تو دیتا میں پوچھیا خون کیسا شمون کہندا ہے عتیقہ اے حضرت یحییٰ دا کرتا ہے تے میں آسمانی کتاباں وچ پڑھیا ہے میں سماوی کتاباں وچ پڑھیا ہے جدوں اس کرتے چوں خون نکلے گا پتہ لگ جائے گا پتہ لگ جائے گا جدوں دے جو خون نکلے گا سانو پتہ لگ جائے گا کہ اللہ دے نبی محمد مصطفیٰ دے ابا جان جوان ہو گئے نے حضرات میں میلاد لگا وا پڑھن ذرا غور دے نال سنیا جی انہیں کہا جدو اے جو خون نکلے گا پتہ لگ جائے گا جنوں سمجھ نہ لگے مینوں دوبارہ پڑھوا لیا جی لیکن میں جنی بھی گفتگو کرائے نو یاد کر کے جایا جی انہیں کہا جدو قمیض جو خون نکلے گا پتہ لگ جائے گا کہ اللہ دے نبی یحییٰ علیہ اللہ دے نبی آخر الزمان محمد مصطفیٰ دے ابا جان جوان ہو گئے نے حضرات عتیقہ نے پوچھیا شمون اگر اینا ہی تیرے کولیلہ میں تے منو دس محمد پاک کی شان ہے انہیں کہا عتیقہ میں پڑھے ہے جے محمد نہ ہوندے تے آدم نہ ہوندے جے محمد نہ ہوندے تے نوح نہ ہوندے جے محمد نہ ہوندے تے ادریس نہ ہوندے جے محمد نہ ہوندے تے ابراہیم نہ ہوندے جے محمد نہ ہوندے تے اسحاق نہ ہوندے جے محمد نہ ہوندے تے یعقوب نہ ہوندے جے محمد نہ ہوندے تے یوسف نہ ہوندے جے محمد نہ ہوندے تے موسیٰ نہ ہوندے انہیں کہا عتیقہ میں پڑھے آئے جے محمد نہ ہوندے نہ تو ہوندی نہ میں ہوندا حضرات میں ایسے لے لگاما پڑھن محمد ہمارے بڑی شان والے جڑا جڑا سنن دے موڑے چے بلند آواز نال کہہ لے محمد ہمارے
بڑی شان بڑے شان والے بڑی شان والے وہ نبیوں میں رحمت لقب پانے والے لقب پانے والے مرادیں غریبوں کے بھر لانے والے آدھی کا کہن لگے شمون ہے تے محمد پاک دی شان ہے 40 چکالیوں میں اجاکا دا میلاد لگا ماں پڑھن تے یاد کرے آجے حضرات زیبکار آدھی کا کہن دیئے شمون اے تے محمد پاک دی شان ہے منو ذرا دس محمد پاک دے ابا جان دی کی شان ہے انہیں کہا آدھی کا میں پڑھے ہے محمد پاک دے ابا جان بڑے حسین ہونگے بڑے جمیل ہونگے بڑے خوبصورت ہونگے حضرات زیبکار کے دیاتی کا عبداللہ جتھوں دی گزرن گے بیبیاں اونا دے راما دے ویچ اپنا دل بھی چھان گیا حضرات زیبکار نالے شمول کے دیاتی کا میں پڑے ہے جدوں عبداللہ جوان ہونگے تے عبداللہ دی شادی کسے شریف عورت دینال کسے خاندانی عورت دینال کسے جوان عورت دینال کسے خوبصورت عورت دینال عبداللہ دی شادی ہوئے گی جدوں عبداللہ دی شادی ہوئے گی پھر محمد پاک اس دنیا تے تشریف لے آنگے حضرات زیبکار شمون اپنی بیوی دے نال گلا پیا کر دے جدوں انہیں یہ گل کیتی تے فاطمہ شامیہ نے بوا کھولے آئے دی بیٹی شمون دی نے تو یہ بھی اندر آکے کہندی ہے بابا میرے ال ویکھو شمون نے اپنی بیٹی ول ویکھیا حضرات فاطمہ کہندی ہے بابا میرے ال ویکھ کے دسو کیا میں جوان نہیں انہیں کہا بیٹا تو جوان ہے انہیں کہا بابا مینوں دسو کیا میں خوبصورت نہیں انہیں کہا بیٹا تو خوبصورت ہے انہیں کہا بابا منو دسو کیا میں شریف نہیں انہیں کہا بیٹا تو شریف ہے انہیں کہا بابا کیا میں خاندانی نہیں انہیں کہا بیٹا تو خاندانی ہے کہہ دیئے بابا میں شریف بھی ہاں میں سونی بھی ہاں میں خاندانی بھی ہاں میں مکے جانی ہاں عبداللہ نال شادی کرنی ہاں کہ میں محمد پاک دی ماں بنا گے انہیں کہا بیٹا نا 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 انہیں کہا میرا علم دس دے جسے چاہ در پہ بلا لیا جسے چاہ اپنا بنا لیا جسے چاہ در پہ بلا لیا جسے چاہ اپنا بنا لیا یہ بڑے کرم کے فیصلے یہ بڑے نصیب کی بات ہے حضرات نے کیا بابا میں مکے جانی تے عبداللہ پاک دے نال شادی کرا گی تے میں محمد پاک دی ماں بنا گے انہیں کیا بیٹا نا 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 انہیں کیا بیٹا میرا علم دس دے اے سعادت تیرے مقدرائے جو نہیں انہیں کیا بابا تسی اپنا علم اپنے کول رکھو منو 10 غلام دے دو منو 10 لونڈیاں دے دو تے میں شام وچوں مکے جانیاں تے ویکھیا جے میں عبداللہ دے نال شادی کر کے میں محمد پاک دی ماں بننیاں کہ نہیں بن دے انہیں کہا بیٹا تو اپنا مقدر آپ ازما لیکن میرا علم دس دے سعادت تیرے مقدر آئے جو نہیں حضرات انہیں 10 غلام لے لے انہیں 10 لونڈیاں لے کے انہیں ملک شام چھڑیا انہیں مکے دا سفر شروع کیتا 40 چکا لیو
तेरा इश्क ते विजदान कहंदा नाले मक्के वाल कदम पुट दिए नाले हर हर कदम ते ऐ जुमले बोल दिए चढ़वे चन्ना ते कर रुशनाए तारे जिक्र करें दे तेरा हो तेरे जय चन लखा चढ़ दे ते सानू सजना बाज हनेरा हो जिस पासे चन साडा चढ़दा उथे कदर नहीं कुछ तेरा हो जिस कारण असा जन्म गवाया कदों पासण मैं वल फेरा हो हज़रात जरा गौर करिया जे इन्हें 10 गुलाम लै ले इन्हें 10 लौंडियां लैके इन्हें मुल्के शाम विच सफर शुरू किया ते चलदी चलदी मक्के दे करीब पहुंच गए सुनियो अजे मक्कियों बाहर एक चश्मा नजर आया हज़रात इन्हें चश्मे ते वेखिया बीबियां पानी पईयां परदियां ने उन्हां बीबियां नूं कहंदी है सेलियो आ जेड़ा शहर है इहदा नाम मक्का है उन्हें क्या जेड़ा शहर है इहदा नाम मक्का है उन्हें क्या बिल्कुल है शहर का नाम मक्का है हज़रात फातिमा शामिया ने अगला सवाल पूछया कहंदी है सेलियो मैनू दस्या जे मक्के दे अंदर एक हुसन दा ताजदार रहिंदा है अब्दुल्ला ओदा नाम है अब्दुल्ला नू जान दिया और तवज्जो है समझ आ रही है तो थोड़ा उच्ची बोलो नारा तकबीर असल च मौलवी नूं टाइम उदों देंदे ने जदों बंदियां दी टेंशन खत्म हो जाती है टेंशन नहीं अटेंशन बंदियां दी तंदुरुस्ती चली जाती जदों बंदे थक जाते हैं फिर आंदे ने आओ जी मौलवी साहब चिल्ला कट्टो थोड़ा उच्ची बोलो नारा तकबीर गज के नारा रिसालत नारा तहकीक नाराए हैदरी उन्हें क्या सहेलियो मक्के विच एक हुसन दा ताजदार रहिंदा है अब्दुल्ला नू जानदियां ओ तवज्जो मेरे अल तको सारे अच्छा हुण एक ने दूजी दे कान च ओ चादर मैन बह जा यार हुण तू कित्थों उठ के कित्थे चलैं तू तवज्जो एक ने दूजी दे कान च दूजी ने तीजी दे कान च तीजी ने चौथी दे कान च चौथी ने पंजवीं दे कान च एक दूजे नूं कहन लगियां अगे असी घट सां मिलाद पढ़न लगा जे सुनो ते उन्हें क्या अब्दुल्ला नूं जानदियां ओ एक ने दूजी नूं तीजी ने चौथी ने पंजवीं नूं एक दूजे नूं कहन लगियां अगे असी घट सां उन्हें क्या सहेलियो गुस्सा ना करो मैं कबाब विच हड्डी दा काम नहीं मैं दुध विच गुलाब बन के तरदी रहांगी उन्हें कहा तेनू अब्दुल्ला नाल की काम है उन्हें कहा की ना आई आखे फातिमा कित्थों आई है शाम विचों अब्दुल्ला नाल तेनू की काम है उन्हें कहा मैं शाम विचों बस अब्दुल्ला नू वेखण आई हां अज का रौला चलिया ना मिलाद करना चाहिए कि नहीं असी आने कर लेना चाहिए तो साडे भरा आंदे ने नहीं करना चाहिए असी आने झंडियां ला लो तो साडे भाई आंदे ने नहीं बिदत है
اصل گل ہے وے منڈا جمے نا تے مبارک ماپیاں نو دئی دی ہے. ہوں کسے مخالف چودھری وال جو منڈا جم پے تے کو مینوں آ کے آکھے چوئی صاحب مبارک ہوئے، میں خیر ہے جی، آکھے تواڈے دشمن نال منڈا جمیا ہونا گا، تیری ایسی دی تیسی منڈا دشمن نال جمیا ہے، مبارک تو مینوں دینا ہے. یعنی منڈا جمے تے مبارک ماپیاں نو دئی دی ہے. تے جڑے لوگ نہیں مناندے انہاں دا اپنا حق ہے، جڑے مناندے نے ساڈا اپنا حق ہے. مبارک جو ماپیاں نو دئی دی ہے تے جڑا ماپیاں نو کافر کہی جائے انہیں میلاد کر کے مبارک کینوں دینی ہے. اسی تے میلاد تاں کرنے آنا کہ اسی حضرت عبداللہ دے بھی غلاماں تے حضرت آمینہ دے بھی نوکرا. توجہ جی توجہ، جنہ صدیہ سی وہ بھی آ ہی گئے نے. توجہ توجہ، انہیں کہا سہیلیو میں کباب وچ ہڈی دا کام نہیں، میں دودھ وچ غلاب بن کے پردی رواں گی. انہیں کہا تینوں عبداللہ نال کی کام ہے؟ انہیں کہا بس میں عبداللہ نو ویکھنا ہے. توجہ 40 چک آ لیو. ہن بیبیاں نے جڑا جملہ بولیا انہیں کہا ہور تے کوئی کام نہیں؟ انہیں کہا نہیں بس ویکھنا ہے. انہیں کہا اچھا پھر او دا ابا تے ویکھن ہی نہیں دیندا. انہیں کہا انج نہ کرو، میں بڑی دوروں آئی جے تے جے ویکھنا ہوئے تے پھر. انہیں کہا پھر او ہاشمیاں دا محلہ ہے اے دے چ مکان لے لے، جدوں کتے عبداللہ باہر آئے تے تو عبداللہ دی زیارت کر لیں. انہیں کہا میں تے اگے ویکھیا نہیں، منوں کنج پتہ لگے گا کہ عبداللہ باہر آ گئے نے. انہیں کہا پریشانی والی گل نہیں، جدوں مکے دے کوٹھیاں تے دگڑ دگڑ لگ جائے نا سمجھی عبداللہ باہر آ رہے ہیں. ہن انہیں ہاشمیاں دے محلے وچ مکان لے لیا، منوں نہیں پتا کرائے تے لیا مول لیا، لیکن مکان انہیں لے لیا. غلاماں نو باہر کھڑا کیتا، لونڈیاں نو کوٹھے تے چاڑیا تے کہن لگی جدو عبداللہ آئے نا تے منوں دسیا جے. ہن ادھروں حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ کو گئے تے جا کے کہندے نے بابا میرا دل کردا ہے میں شکار نہ کراواں. گل بڑی مزیدار ہے، میلاد پڑھنا ہے، ولادت پڑھ کے میں تقریر مکا دینی ہے. بابا میرا دل کردا ہے میں شکار نہ کراواں. پتر جا پر اورا آ. جی بابا. پتر میرے نیڑے آ. جی بابا. جنہوں سمجھ نہ لگے گل میں دوبارہ سنا دیاں گا، لیکن صبح اے نہیں انہوں علامہ دینا کہ پتہ نہیں کتھوں شروع کیتا تے کتھے مکا گیا ہے. توجہ توجہ. پتر اورا آ. جی بابا. نیڑے آ. جی بابا. پتر میرے لاگے آ. جی بابا. پتر میرے کول باؤ. حضرت عبداللہ حضرت عبد المطلب دے کول بیٹھے. حضرت عبد المطلب نے آواز حضرت عبد المطلب نے اپنی جیب وچوں ایک رومال کڈیا تے حضرت عبداللہ دے متھے تے بنیا. دوجا رومال کڈیا تے حضرت عبداللہ دے چہرے تے بنیا. تے عبداللہ کہندے نے بابا منوں سمجھ نہیں لگی متھے تے رومال کیوں بنیا جے، چہرے تے نقاب کیوں کیتا جے. حضرت عبد المطلب کہندے نے پتر میں تیرے متھے تے رومال تاں بنیا ہے جڑا نور تیرے متھے تے چمکدا نا کدی میرے متھے تے چمکدا سی. تو انہیں کہا پتر مکی بڑے بد نہیں، مکی بڑے بد نہیں، میں تیرے متھے تے رومال تاں بنے ہیں تینوں کسے بد نظرے دی نظر نہ لگ جائے. توجہ. انہیں اے منظر بس میں سادہ سادہ پڑھن دیو، شیراں چ انہاں نوں اس منظر دی سمجھ نہیں آنی. توجہ. اے حضرت عبداللہ اپنے گھروں نکلے، سر تے دستار ہے، متھے تے رومال ہے، چہرے تے نقاب ہے، ہاتھ چ تلوار ہے، گھوڑے تے سوار ہے، مکے دا بازار ہے تے جڑا نکلے ہے نا عام بندہ نہیں حسن دا تاجدار ہے. تینوں کھولنا چاہیے سی. توجہ. سر تے دستار ہے، متھے تے رومال ہے، چہرے تے نقاب ہے، ہاتھ چ تلوار ہے، گھوڑے تے سوار ہے، مکے دا بازار ہے. جدو حضرت عبداللہ آئے نا باہر، بھائی مشتاق رضا صاحب کئیاں کنداں تو ویکھیا، کئیاں کوٹھیاں تو ویکھیا. جدو دگڑ دگڑ لگی نا تے غلام اندر گئے، لونڈیاں تھلے آئیاں آ کے کہندیاں نے بی بی جدے لئی کل کائنات چھٹ آئی ہیں حسن دا تاجدار آ رہے آئی. انہیں فاطمہ شامیاں نکلی باہر آ کے انہیں گھوڑے دی لگام پھڑی تے گھوڑے دیاں لتاں نو ماریا جپھا. حضرت عبداللہ نے فرمایا کون ہے؟
حضرت عبداللہ نے فرمایا کون ہے؟ اکھے فاطمہ۔ کتھوں آئی ہیں؟ شام چوں۔ کی کام میں؟ منظر ذرا اپنے ذہن وچ بٹھاؤ، باہر آئی، پہلی ملاقات حضرت عبداللہ نال، انج واگاں پھڑیاں، لتاں نو جفا مار کے کھلو گئی۔ آپ نے فرمایا کون ہے؟ اکھے فاطمہ۔ کتھوں آئی ہیں؟ شام چوں۔ کی کام میں؟ کی کام میں؟ کہن لگی سونےو تسی میرے نال ویاہ نہیں کر لیں دے؟ ہن مینوں نہیں پتا منڈیو میرے جملے دا تساں مول پانا ہے کہ نہیں پانا، لیکن جڑا نبی پاک دے ابا جان نے جواب دیتا، پوری تقریر ایک پاسے، اے جملہ ایک پاسے، جڑا میں لگا میں بولن، حضرت عبد المطلب دا پتر حضرت عبداللہ آپ نے ویکھیا، انہیں لگاماں پھڑیاں تے کوڑے دیاں لتاں نو ماریا جفا۔ جملہ سنو تے مزہ لیا جے، عمل کرنا نہ کرنا تواڈے اپنے مقدر نے، جڑا کر لائے او دے مقدر، جڑا نہ عمل کرے او دے اپنے نصیب۔ لیکن ویکھیا جے نبی دے ابے نے جڑا جواب دیتا، آپ نے فرمایا کی نہ آئی؟ اکھے فاطمہ۔ آپ نے فرمایا کتھوں آئی ہیں؟ کہندی یہ شام چوں۔ فرمایا کی کامی؟ اکھے تسی میرے نال ویاہ نہیں کر لیندے؟ آپ نے فرمایا نہیں۔ کہندی یہ سونےو کیوں؟ آپ نے فرمایا ایس کام تے میرا اختیار نہیں، میرے ابے دا اختیار ہے۔ ہن جے کو مولوی توجہ، جے آج کوئی مولوی نبی پاک دے ماپیاں نو برا کہے نا تے بابیوں نو گٹوں پھاڑ کے پوچھیا جے صحیح کہ مولوی تینوں کو رستے چ مارے نا سلا تے تو 4 ضلع دور جا کے مسجد لبنا ہے، جڑا زمانہ ہے جاہلیت اندر بھی ایڈا غیرت مند ہے نا، اس غیرت منداں دے ایمان نو حضرت عبداللہ کہندے نے۔ توجہ، آپ نے فرمایا، توجہ ہے، سمجھ آ رہی ہے گل دی؟ گل پوری کر لاں، توجہ۔ آپ نے فرمایا ہٹ، کہندی ہے اللہ دا واسطہ ہی ایک کام ہو رہے۔ آپ نے فرمایا او کی؟ کہندی ہے جڑا متھے تے رومال بنے آئی نا، اے جڑا متھے تے رومال بنے آئی نا، اینوں لا، میں شام چوں نور ویکھن آئی ہاں۔ توجہ، میلاد پڑھن لگا، اینج متھے تے رومال ہے، حضرت عبداللہ نے اینج کر کے رومال کھولیا۔ حضرات ایک میں ہی نہیں پر قربان زمانہ ہے، قربان زمانہ ہے، ایک میں ہی نہیں سارے کہہ لو، ایک میں ہی نہیں پر قربان زمانہ ہے، قربان زمانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے، محبوب یگانہ ہے، ایک میں ہی نہیں۔ کسی بولو یا نہ بولو پر حقیقت ہے یہ، کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے، زہرا کا وہ بابا ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین کا نام، جڑا حسنین دے نام دے بھی نہ بولے انہیں قبر وچ بھی کتھوں بولنا ہے، فرشتیاں لتر مار دیاں رہنا ہے، زبان تے آنا کچھ نہیں۔ حسنین زہرا کا وہ بابا ہے، حسنین کا گونج پا دے، زہرا کا وہ۔ آؤ اگر میرے پیرے باہو دی زبان چو دسا، آپ نے فرمایا جدوں انج کر کے فاطمہ شامیہ نے ویکھیا حضرت عبداللہ نے انج کر کے رومال لایا، تو انہیں بھی ویکھ کے آکھیا اے تن میرا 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 ہے، تن میرا
چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجا ہو لولو دے مڈ لکھ لکھ چشمہ تے میں ایک کھولا ایک کجا ہو اتنا دکھیا من صبر نہ آوے تے میں ہور کدے ول بجا ہو مرشد دا دیدار بے باہو مینوں لکھ کروڑا ہے جا ہو مرشد دا دیدار بے باہو مرشد دا میں سنیا بڑے پیار والے لوگ ہو میرے نال نہ کرو پر اپنے اپنے مرشدہ دا پیار اپنے اپنے مرشدہ دا تصور اپنی آنکھاں تے لیا کے نا تے سارے حاضری لوا لو مرشد دا دیدار بے باہو مرشد دا دیدار ارے چوم لو مرشد کے نورانی قدم اور خود پہ آساں راہ جنت کیجئے مرشد دا دیدار بے باہو مرشد دا دیدار بے باہو مینوں لکھ کروڑا ہے جا ہو حضرات آپ نے فاطمہ نو فرمایا پیچھے ہٹ ہن فاطمہ شامیہ آپ دی سواری دے سامنے پیچھے ہٹ گئے حضرات ذرا جملیاں تے غور کرے آجے جدو عبداللہ نکلے تے آپ دے سر تے دستارے متھے تے رومالے چہرے تے نقابے ہاتھ وچ تلوارے گھوڑے تے سوارے مکے دا بازارے تے جڑا آ رہا ہے عام بشر نہیں حسن دا تاجدار حضرات آپ نے مکے دے بازار نو کراس کیتا میں میلاد پڑھن لگا سنیو غور کرے آجے پہلا نبی پاک تے ابا جان تے اما جان دی شان سن لو آپ نے جدو مکے دا بازار کراس کیتا آپ دی سواری جنگل اچ پہنچی حضرت عبداللہ نو جنگل اچ ہرن نظر آیا حضرت عبداللہ نے کمان چکیا تیر لایا تے ہرن دا نشانہ لے کے تیر لگے چھڑن تے ہرن بول کے آندے سونے کی کرن لگے ہو آپ نے فرمایا میں شکار کرن آیا تیر لگا مارن ہرن کہندہ سونے ہو اگر اے کام میں پھر تسی تکلیف نہ کرے آجے کمان رکھ دو تیر سنبھال لو تو انو تکلیف کرن دی ضرورت نہیں ہرن کہندہ سونے ہو اے جیڑا متھے تے رومال بنے آجے اینو لاؤ نور وکھاؤ تیر مارن دی لوڑ نہیں پائے گی میں آپ ہی لمحے پہ جانی زندہ باد توجہ ہے اچھا گل یاد ہے نا اچھا سر تے کی ہے سر تے دستار اچھا ہن بولن دی تہاڈی واری ہے میری مک گئی ہے سر تے کی ہے نہیں اچھی سر تے
मत्थे ते चेहरे ते जिंदाबाद, मैं तुहाडे ते राजी, हाथ च घोड़े ते। हुण अगली गल शुरू हो गई, घोड़ा जंगल च, अब्दुल्ला घोड़े ते, हरन आप दे पैरां च। गल सारी याद है ना भाई? जिन्हों जिन्हों याद है हथ चुको सा माशाअल्लाह। हुण सुबह ना क्या जे पता नहीं की कह गया सी, एक बार फिर बोलिया जे सिर ते, जेड़ा ना बोलिया मैं उहदे कोल आके ना ते मैं दुआए कनूत वाला हुण कोई रिवाज नहीं, मैं 6वां कलमा सुन लेना जे सिर ते। अच्छा कई बंदे इंज बैठे ने भाई मुश्ताक जी में 10वीं दे तालबान दा रिजल्ट नहीं आना हुंदा तो परेशान बैठे ने, पता नहीं की बन जाना है। वो सारे बोलो सिर ते, सिर ते, मत्थे ते, चेहरे ते, हाथे च घोड़े ते, मक्के दा बाजार। हुण मेरी वारी आ गई। हुण घोड़ा जंगल च, अब्दुल्ला घोड़े ते, हरन पैरां च, 70 चबल। अच्छा चवलों का पता जे नहीं? मैं तुहानू नहीं पता, तुसी अच्छे लोग हो, मैनू भी नहीं सी पता, मैनू किसी चवल ने दसिया सी चवल किनू आंदे ने। हुण मैं तुहानू दस देना वा, जिवें मैं किसी कोलों सुनिया सी 70 चवल। चवल भला किनू आंदे? जट सी ना, जट जट बैठे हो ना मजमे च। अच्छा मैं भी जट हाँ, जट चवल नहीं, चवल की गल अगे वे। जट मेरे एवं दुआले ना हो जो जटां दा नाम ले लिया, मैं भी जट हाँ। अच्छा चवल जट सी ना, जट ते जट ने बीजले खरबूजे ते गिद्दड़ कट्ठे होके आए, आके कहन लगे खावांगे बई खावांगे। जट कहन लगा तुसी धक्के नाल खाओगे, पैली मेरी, बीजे मैं, गोडी मैं कीती, पानी मैं लाया, तुसी किवें खाओगे? गिद्दड़ पोला जिहा कहन लगा चोई साहब जिवें तुसी खाओगे। उन्हें कहा जी यह भी गल ठीक है। उन्हें कहा तुसी गल नहीं समझे, पहली मेरी, बीजे मैं, पानी मैं लाया, गोडी मैं कीती, ते चफेरे कंडियां दी बाड़ भी मैं ही लानी है। जदों मैं लाने ने चफेरे कंडे ते फिर कित्थों दी वड़ोगे? उन्हें कहा जिथों दी तुसी वड़ोगे। उन्हें कहा गिद्दड़ो तुसी गल नहीं समझे, चवल दसन लगा। उन्हें कहा तुसी गल नहीं समझे, चफेरे लानी है बाड़, विच रखना मैं राह, राह च डानी है मैं अपनी मंजी, ते उत्ते बहना मैं आप। हुण कित्थों दी लंघोगे? उन्हें कहा तू मंजी दे उत्ते बह, असी मंजी दे थल्लों दी लंघांगे। उन्हें कहा तुसी गल नहीं समझे, जुमला देन लगा, चवल दसन लगा। उन्हें कहा चफेरे लानी है बाड़, विच रखना मैं राह, राह च डानी है मैं मंजी, मंजी ते बहना मैं आप, थल्ले भांगा मैं कुत्ता। हुण कित्थों दी लंघोगे? गिद्दड़ां सिर सुटिया। उन्हें कहा चोई साहब ए राखी ते ना होई है ते फिर कोई चवल पुना ही है ना। पुराने दौर हुंदे सन, गल करन दा मकसद दसन लगा, पुराने दौर हुंदे सन। मैं आप पूरा दिन वेलना समझदे हो? वेलना, कड़ा, गांडा सब कुछ समझदे हो ना? अच्छा मुश्ताक भाई चूंकि मेरी बरादरी जट है, जिमींदार घराने नाल मेरा तल्लक है। अच्छा पूरा दिन डेरे दा बूआ खुला रहना, वेलने विच गन्ने लाई आउणे, ओनी रहो पीपियां च जानी ते ओनी रहो लोकां पी जानी। क्यों जी इंज ही हुंदा सी। अच्छा कोई घंटे के बाद पीपे 4 भरने, वो थोड़ा थोड़ा ढगा टुरदा सी ना। मैं अज तो 10 साल पहलां दी गल करन डया। अच्छा जदों मसा मसा पीपे भरने, उन्होंने कड़ाह च पाना, गुड़ तैयार करके गांडे सुट के रंबा शंबा मार के जो गुड़ ठंडा होने वास्ते रखना ना, ते जिन्ने हुंदे ना पीपियां दे दुआले हुण आके गंड दे दुआले बह जांदे सन। ते मैं अल्लाह दी कसम चुक के आना, ना गुड़ मुकदा सी, ना रौह मुकदी सी, ना कमाद मुकदा सी। चौधरियां ने अपने डेरियां नूं जंदरे मारने शुरू कीते, लोकां कंधां टप के रौह पीनी शुरू कीती। चौधरियां ने वेलने उंज ही लाने छड्ड दिते, लोकां ने गन्ने तोड़ने शुरू किए। चौधरियां ने गन्ने लाने छड्ड दिते। हुण 200 किला चौधरी दी पैली हुंदी है। उस तो बाद चौधरी कोल 2 करोड़ दी गड्डी हुंदी है, ते हाईवे ते जांदा ते गड्डी खलार के थल्ले उतर के भला की आंदा वेस्टकोट सीधी करके 20 दी रौह दई।
ਵੰਡ ਕੇ ਖਾਈਏ ਨਾ ਤੇ ਬਰਕਤ ਹੁੰਦੀ ਏ। ਜਿਹੜਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦੇ ਕੇ ਖੁਸ਼ ਨਾ ਹੋਏ ਉਹਨੂੰ ਚਬਲ ਆਂਦੇ ਨੇ। ਤਵੱਜੋ ਤਵੱਜੋ, ਗੱਲ ਕਿੱਥੇ ਸੀ? ਸਿਰ ਤੇ ਨਹੀਂ, ਏਡੀ ਛੇਤੀ ਨਾ ਭੁੱਲੋ। ਸਿਰ ਤੇ, ਮੱਥੇ ਤੇ, ਚਿਹਰੇ ਤੇ, ਹੱਥ 'ਚ, ਘੋੜੇ ਤੇ, ਮੱਕੇ ਦਾ। ਹੁਣ ਮੇਰੀ ਵਾਰੀ ਏ। ਘੋੜਾ ਜੰਗਲ ਵਿੱਚ, ਅਬਦੁੱਲਾ ਘੋੜੇ ਤੇ, ਹਰਨ ਪੈਰਾਂ ਵਿੱਚ, 70 ਚਬਲ। ਇਹ ਚਬਲ ਭਲਾ ਕੌਣ ਜੇ? ਸ਼ਾਮ ਦੇ 70 ਰਹਿਣ ਵਾਲੇ। ਇੱਕ ਦਿਨ ਸ਼ਮੂਨ ਕੋਲ ਗਏ। ਹੁਣ ਸ਼ਮੂਨ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੈ ਫਾਤਿਮਾ ਸ਼ਾਮੀਆਂ ਦਾ ਅੱਬਾ, ਜਿੱਥੋਂ ਗੱਲ ਮੈਂ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਸੀ। 70 ਚਬਲ ਸ਼ਮੂਨ ਕੋਲ ਗਏ। ਜਾ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਧੀ ਕਿੱਥੇ ਹੀ? ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੱਕੇ ਗਈ ਏ। ਕੀ ਲੈਣ? ਅਖੇ ਅਬਦੁੱਲਾ ਨਾਲ ਵਿਆਹ ਕਰਨ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਅੱਛਾ, ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਦੇ ਅੱਬਾ ਜਾਨ ਜਵਾਨ ਹੋ ਗਏ ਨੇ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਬਿल्कुल जवान हो गए ने। इन्हां 70 चबलों ने 3 कसमां खादियां। कहन लगे राज के रोटी नहीं खानी, दिने सफर नहीं करना, किसी दरख्त की छावें असां बहना नहीं, जिन्ना चਿਰ ਅਸੀਂ अब्दुल्ला नूं कतल ना कर रही है। हजरात 70 चबल बाजार च गए। इन्हां 70 छुरियां लईआं ते जनाब रातां नूं सफर करदे करदे ए भी उसे जंगल च पहुंचाए जिथे कफीयत की है। सिर ते दस्तार है, मत्थे ते रुमाल है, चेहरे ते नकाब है, हाथ च तलवार है, घोड़े ते सवार है, मक्के दा बाजार है। जदों आप निकले बाहर, हुण घोड़ा जंगल च, अब्दुल्ला घोड़े ते, हरन आप दे पैरां च, 70 चबल, 4 चफेरे। इन्हां ने वेखिया, तवज्जो, इन्हां ने वेखिया, निशानियां वेखियां ते पहचान गए कि ऐ नबी पाक दे अब्बा जान ने। इन्हां 70 चबलां ने अपनियां छुरियां कड्डियां। रिपीट दे नाल, इन्हां 70 चबलां ने अपनियां छुरियां कड्डियां। हजरात 70 चबल अपनियां छुरियां लैके इंज नबी दे अब्बे नूं घेरा पा लिया। इंज घेरा कीता तंग। भाई मुश्ताक कुरान लिया, मैं सिर ते रख के ऐलान करा, 70 चबल नंगियां छुरियां लैके चफेरे ने। इन्हां 70 दे दरमियान तेरे नबी दा अब्बा कल्ला है, घबराया नहीं बल्कि मुस्कुराया है। हजरात 70 चबल ने 4 चफेरे इंज करके छुरियां फड़ियां, इंज घेरा तंग करी आउंदे ने। नबी पाक दे अब्बा जान, हजरात नबी पाक दे अब्बा जान इन्हां वाल वेखिया ते मुस्कुराए। लागे एक बाबा खलोता सी, उस बाबे दा नाम सी वाहब बिन अब्दे मनाफ ज़ोरी। वाहब कहंदा लोको मैं वेखिया दस्तार भी अरबी है, रुमाल भी अरबी है, नकाब भी अरबी है, तलवार भी अरबी है, घोड़ा भी अरबी है, सवार भी अरबी है। कहंदा मैं वेखिया दस्तार भी अरबी है, रुमाल भी अरबी है, नकाब भी अरबी है, घोड़ा भी अरबी है, सवार भी अरबी है। पूरी तकरीर एक पासे, मेरे जुमले एक पासे। मैनू नहीं पता तुहाडे चो बैठा कौन रहिंदा है ते उठ के दात केड़ा देंदा है, पर जुमले सुन के हजरत अब्दुल्ला दी शान पढ़न दे। हजरात वाहब बिन अब्दे मनाफ कहंदा है कि मैं वेखिया दस्तार भी अरबी है, रुमाल भी अरबी है, नकाब भी अरबी है, तलवार भी अरबी है, घोड़ा भी अरबी है, सवार भी अरबी है। पर आ जेड़े 70 चबल ने ना, आ मैनू अरबी नहीं जापदे। वाहब कहंदा मैं वेखिया मैं भी अरबी हां, ए मुंडा भी अरबी है ते अरबियां दा कल्ला जवान इन्हां 70 चबलां दे दरमियान घेरे च आ गया। वाहब कहंदा मेरी गैरत ने जोश मारिया ते मैं ललकर मार के आना, अपनी तलवार कड्डी ते ललकर मार के आंदा ओए मुंडिया घबराई ना, तगड़ा रही, मैं राला आया। वाहब कहंदा जदों मैं सवारी लगा तोरन तो जमीन ने मेरे घोड़े दियां लत्तां फड़ियां, मैं उत्थे ही रुकिया। वाहब कहंदा अगले लम्हे च वेखिया कि एक लम्हे च 70 घोड़े आसमान तो आए, लम्हे च आए। हजरात उन्हां 70 घोड़ियां ते 70 सवार सन, घुंगरीले वाल सन, हत्थां च तलवारां सन। लम्हे विच आए, लहजे जिन्हां नूं वासले जहन्नम कीता ते जिथों आए सन वापस चले गए। वाहब कहंदा मैं वेखिया 70 मरतबा बिजली कड़की, इन्हां 70 चबलां ते पई ते सड़ के ते सुवाह दियां ढेरियां लग गईयां। वाहब कहंदा जदों सुवाह दियां ढेरियां लगियां, जमीन ने मेरे घोड़े दियां लत्तां छड़ियां। मैं अपना घोड़ा भजा के जाके आना काका। नबी दे अब्बे ने मुस्कुरा के फरमाया जी चाचा। वाहब कहंदा पुत्तर कल्लियां बाहर ना आया कर। चाचा क्यों? आखे पुत्तर तेरे दुश्मन बड़े ने। नबी दे अब्बे ने जवाब दिता चाचा मेरे दुश्मन वेखे नहीं, मेरे सज्जन नहीं वेखे।
توجہ ہے ضائع کر دیتا جے جملہ انہیں کہا کاکا جی چاچا پتر کلیاں باہر نہ آیا کر چاچا کیوں پتر تیرے دشمن بڑے نے نبی دے ابا جان نے مسکرا کے کہا چاچا ایک گل دا جواب دے میرے دشمن ویکھے نہیں میرے سجن نہیں ہوں ویکھے ان جڑا اگلا جملہ مشتاق صاحب بولے ٹائم میرا مک چل ہے انہاں کہا سی 1 بجے چھڑ دیں 2 بجن ڈے نے توجہ ویکھو جی تساں مینوں کہا سی انہاں تواڈے کول ٹائم ہے تے میں گھنٹہ اوتے لے گیا توجہ کاکا کی نائی اخی عبداللہ جملے یاد رکھے آجے کی نائی اخی عبداللہ ابے دا کی نائی عبدالمطلب پتر کتھوں آئے مکے چوں برادری کیڑی ہے کی ہندے ہو اسی ہاشمی ہنے ہاں قبیلہ کیڑا جے قریشی ہنے ہاں پتر ویائے ہیں میں دسیا میلاد پڑھن لگا پتر ویائے ہیں کہ کوارے ہیں چاچا کبارا ہن جملہ سنیا جے میں جملہ بولنا ہے تے میں تواڈے چہرے ویکھنے نے کہ کیڑا ایویں ہی سنن دے ہے تے کیڑا غور نال سنن دے ہے پتر ویائے ہیں چاچا نہیں کبارا وہب نے اپنی سواری موڑی پجا کے اپنے کار گیا ادی بیوی دا نام سی برا کہندا برا جی سردار ارا سردار خیر برا آمنہ کتھے ہی تسی پہنچے نہیں ہے وہب سکا نانا ہی تیرے رسول دا تے برا سکی نانی ہے تیرے کملی والے آقا دی برا آمنہ کتھے وے اے گل سنو بیلیو تے مترو تے سجنو میں سننی آنا تے پیور سننی آن کٹر جنو آندے نے نا او سننی آن تے جے میں سننی نہیں تے میں سمجھنا کوئی بھی سننی نہیں میں ایڈا پکا اپنے آپ نو سننی سمجھنا ہر بندے نو سمجھنا چاہیے ہے اپنے عقائد تے پختگی ہونی چاہیے توجہ میں ختمہ تے جاننا وہاں کیونکہ سننی سننی ختم دواندے نے میں بھی جاننا تقریراں کرنا توڑے ماں پیو دی صفت کری ہے نا تے بڑے خوش ہوندے ہو ماں پیو نے پارے پاویں پوری زندگی مسیتے جا کے مراب مسیت دا نام ویکھیا ہوئے پر جدو ماں پیو دی صفت کری ہے تے خوش ہوندے ہو جدو تسا رسول پاک دے امی تے ابا جان دی صفت کرنی ہے کہ کملی والے آقا نے خوش نہیں ہونا تسی سوچ بھی نہیں سکتے کہ آج دے جلسے تو بعد تو آڈے تے اللہ نے رحمتہ کنیاں نازل کرنیاں نے جتھے رسول پاک دے ماپیاں دا ذکر ہونڈے ہے برا جی سردار آمنہ کتھے وے حضرات کون آمینہ مرتبے جن کو کیے رب نے عطا وہ آمینہ مرتبے جن کو کیے رب نے عطا وہ مرتبے جن کو کیے رب نے عطا وہ آمینہ مرتبے جن کو کیے رب نے عطا وہ آمینہ جن کا بیٹا ہے حبیب کبریا وہ آمینہ جن کا بیٹا ہے حبیب کبریا وہ آمینہ اور چاہیے تھا نور احمد کے لیے کوئی امین چاہیے تھا نور احمد کے لیے کوئی امین منتظر
منتخب جن کو خدا نے خود کیا وہ آمینہ منتخب جن کو خدا نے خود کیا وہ آمینہ اور باعث تخلیق کے جن کے شک میں پاک سے ظاہر ہوا وہ میری اوتھے برا آمنا کتھے دیکھو ٹول لا لینا ادھر دا ادھر تے ادھر دا ادھر تے ادھروں شیر پڑھ کے پیسے کٹھے کر کے لے جانے اوکھے نے فل بدی ایک موضوع نو تقریر اینڈ تک لے کے جانا اوکھا ہے توجہ مینوں انہاں کانج کہیا شیر پڑھ مینوں پتہ ہے کیوں کہن رہے نے لیکن میں او کتھوں 400 کلومیٹر سفر کر کے آیا جے میں تانوں کچھ دے کے نہ جاواں تے پھر میرے آوندا وی کی فائدہ ہاتھ چوک کے بولو نعرہ رسالت برا آمنا کتھے وے سردار خیر برا میں ایک منڈا ویکھے آئی بڑا ہی سونا ہے جوان بھی آ خوبصورت بھی آ پوری گل سنا دیتی تے نبی دی نانی نے بھلا کی کیا سردار تو سردار ہے تے کمیاں دی تھی میں بھی نہیں میں پوری زندگی تیرے تو منگیا کچھ نہیں کوڑے تو اتری نہ چھیتی جا عبدالمطلب نو جا کے آکھی تمہیں سردار ہے تے اسی بھی سردار ہی ہونے آ پر آج میں سردار بن کے نہیں آج میں سوالی بن کے آیا تیرا منڈا جوان ہے میری تی جوان ہے آپاں دو میں رشتہ دار نہ بن جائیے حضرات ہن جناب عبدالمطلب جناب وہب بن عبد مناف نے اپنی سواری نو ایڑی لگائے سواری نو ٹوریا تو آپ مکے وال گئے حضرات مکے دا رواج سی جڑے سردار دے جننے بھی پتر ہونے حضرات انہاں پتراں نو لے کے انہیں روز کعبے دے قریب آ جانا تے غلاماں نو اپنے سامنے کھڑیاں کرنا غلاماں نے ہاتھ بن کے سرداراں دے سامنے کھلو جانا تے پتراں نے تلواراں ننگیاں کر کے اپنے پیوان دے پیچھے کھلو جانا جدوں باروں کسے نے ہونا پتہ لگ جانا کہ کیڑے سردار دے کنے پتر نے کیڑے سردار دے کنے غلام نے ہن وہب بن عبد مناف زوری نے اپنی سواری نو ٹوریا ہن ادھروں جناب حضرت عبدالمطلب نے اپنے پتراں نو پیچھے کھڑا کیتا ہے تے غلاماں نو اپنے سامنے کتار برا کے کھڑا کیتا ہے انج غلاماں نے ہاتھ بننے نے تے پتراں نے ننگیاں تلواراں کیتیاں نے تے کعبے دے سین دے اندر سارے کھڑے نے رات حضرت عبدالمطلب نے کعبے دی دیوار دے نال ٹیک لگائیے آپ بیٹھے نے پتر کھڑے نے غلام بھی کھڑے نے وہب بن عبد مناف زوری اپنی سواری لے کے مکے شریف جایا جدو کعبے دے قریب پہنچیا حضرت عبدالمطلب دی نظر پہ کہ بنو زہرہ قبیلے دا سردار وہب آ رہے آئے وہب بن عبد مناف آ رہے آئے حضرت ذوالفقار جدو ایک چودھری کسے دوسرے چودھری دے کول جائے تے چودھری اٹھ کے استقبال کر دے ایک ملک دا وزیر اعظم دوسرے ملک دے سربراہ مملکت کل جائے تے او بھی اٹھ استقبال کر دائے حضرات عزت والا دوسرے نو عزت دینا جان دے جڑا بندہ آپ عزت دار نہیں انہیں کسے نو عزت کی دینی ہے حضرات وہب بن عبد مناف نے اپنی سواری نو ٹوریا جدو آپ مکے دے قریب آئے نبی دے دادے نے ویکھیا بنو زہرہ دا سردار آ رہے آئے نبی دے دادا جان اٹھان لگے مگروں آواز دے کے آندہ سردار آج تو نہ اٹھی میں سردار ضرور آن پر آج میں سوالی بن کے آیا ہوں وولٹ ہی کاٹنا ہے توجہ نہیں نا وولٹ آؤنڈ ہے توجہ بڑا سونا منڈے نے ساؤنڈ چلایا لیکن او دے اختیار وچ نہیں تہاڈی بجلی نہیں پوری اونوں ملن ڈئی ہن توجہ ہن میں جلدی بس آخری گل کرن لگا وہب آیا قریب
تے حضرت عبدل مطلب کہندے نے سردار کی گل ہے ایڈے وڈے قبیلے دا سردار تے میرے کول سوالی کیویں؟ انہیں کہا کان نیڑے کر او جڑا نقاب کر کے پتر کھڑا کیتا ہی نا اے تو منوں نہیں دے دیندا. آپ نے فرمایا تم ہی کان نیڑے کر. کان گل سن کے کان نیڑے کیتا. کی گل ہے؟ انہیں کہا دھی دا کی نا آئی؟ آپ نے فرمایا کان نیڑے کر. آپ نے کان نیڑے کیتا. واہب کہندا ہے میری بیٹی دا نا آمینہ ہے. آپ نے فرمایا کان نیڑے کر. سردار کی گل ہے؟ انہیں کہا جدن دا عبداللہ جوان ہویا نا روز نہیں تے دوجے دن خواب وینا اگر ایدہ نکاح کرنا ہی نا تے آمینہ نال کر دئی. رشتہ طے ہو گیا. دن رکھے گئے. دن سمجھ دیو نا دن رکھے گئے. 2 روایتاں نے 9 ذوالحج تے ایک روایت ہے یکم ذوالحج. دن رکھے گئے 9 ذوالحج یا یکم جمادی ثانی. انہاں کہا کہ دن رکھے گئے. نبی پاک علیہ السلام دے ابا جان دے سر تے سیرا بجا. حضرات تیرے تے میرے نبی پاک علیہ السلام دے ابا جان نبی پاک علیہ السلام دے ابا جان نے اپنے سر تے سیرا بنیا تو آپ دی برات بنو زہرہ قبیلے دے اندر گئی. آپ دا نکاح پڑیا گیا. قبیلے دا رواج سی جدوں میں کسے بھی کڑی تے منڈے دا بیاہ ہونا 3 دن تک دولے نے اپنے سوریاں ول رہنا. حضرات ذرا غور کریا جے 3 دن دولے نے اپنے سوریاں ول رہنا. 3 دناں تو بعد دولن لے کے واپس آ جانا. ہن حضرت عبداللہ دا حضرت آمینہ نال نکاح پڑیا گیا. آپ صبح اٹھے جناب والا حضرت آمینہ دے گھر وچ رات رہے. آپ صبح اٹھے آپ جنگل وال گئے. آپ جدو واپس آئے آپ دے چہرے تے بڑا جلال غصے دے نال حضرت آمینہ نو آواز ماری تے حضرت آمینہ مسکرا کے کہندیاں نے سونیو غصہ چنگا نہیں لگدا. حضرت عبداللہ کہندے نے آمینہ میں غصے کیوں نہ ہوا کہ تیرے نال نکاح نو ایک رات گزریے. میری زندگی دے قانون بدل گئے. میری زندگی دے دستور بدل گئے. حضرت آمینہ کہندیاں نے سردار غصہ نہ کرو مسکرا کے مینوں دسو کی دستور تے کی قانون بدلے نے. حضرت عبداللہ کہندے نے آمینہ اگے میں جنگل وال جانا مینوں جنگل دے درختاں نے سلام کرنا. اگے میں جنگل وال جانا مینوں جنگل دے جانوراں نے سلام کرنا. اگے میں جنگل وال جانا مینوں جنگل دے ہرناں نے سلام کرنا. مینوں پتھراں نے سلام کرنا. انہیں کہا آمینہ نکاح نو ایک رات گزری ہے میری زندگی تے دستور بدل گئے. اج میں صبح جنگل وچ گیا واں مینوں کسے نے لفتایا کوئی نہیں. مینوں کسے نے پہچانیا کوئی نہیں. حضرت آمینہ مسکرا کے کہندیاں نے سردار اگر غصہ نہ کرو تے میں گل کراں. آپ نے فرمایا کر آمینہ گل. آمینہ کہندیاں نے سردار کل تک آمینہ نو کوئی نہیں سی جاندا. اج صبح اٹھیاں برتناں نو ہاتھ لایا ہے میرے برتناں چوں آواز آئی ہے السلام علیکہ یا آمینہ. میرے برتناں چو آواز آئی ہے آمینہ تیرے تے سلام ہوئے. تے نالے سردار اگر غصہ نہ کرو تے میں جملہ دساں. میرے برتناں چو آواز آئی ہے یا آمینہ تو قد ہو ملتے بی سید المرسلین. آمینہ مبارک ہوئے محمد پاک دی ماں بنن والی ہیں. حضرات دعا ہے کہ اللہ تعالیٰ میرا اور آپ تا بیٹھنا قبول فرمائے. اللہ تعالیٰ اس محفل نو قبول فرما کے ساڑھے سارے لئے ذریعہ نجات بنائے. وآخر میں 2 گھنٹے پڑھ دا لیکن جیڑا ساؤنڈ دا نا مسئلہ میرا گلا متاثر کرے گا. انہی کہ میرے تے مہربانی کر دے ہو. اللہ تعالیٰ میرا لنگر آندے نے کھا کے جایا جے. کیوں جی آندے نے بڑا وسیع انتظام ہے لنگر دا
تے لنگر کھا کے جایا جے تمام احباب تشریف رکھو لنگر تناول فرمایا جی اللہ تعالیٰ میرا اور آپ کا بیٹھنا قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین